السلام علیکم۔ ناظرین، ٹی وی ویر سپاہی توں فقیر ویر سپاہی حاضر خدمت ہے۔ تازہ کلام، تازہ پنجابی کلام تہاڈی خدمت چ پیش ہے۔ غزل رنگ، جدید کلام، پنجابی پیاریاں، عاشقاں تے فقیراں دی نذر۔ عرض کیتا ہے کہ سچ مچ دا کوئی محبوب منگے تے کوئی نری تصویر تے ورچ جاندا۔ سچ مچ دا کوئی محبوب منگے، کوئی نری تصویر تے ورچ جاندا۔ ہوندا اوہدا وجود جے ٹوہن جوگا، تے میں وی کسے تدبیر تے ورچ جاندا۔ ہوندا اوہدا وجود جے ٹوہن جوگا، تے میں وی کسے تدبیر تے ورچ جاندا۔ کسے نال دی صورت دے وچ بیڑی جھٹ گنڈھ کے سیر تے ورچ جاندا۔ کسے نال دی صورت دے وچ بیڑی جھٹ گنڈھ کے سیر تے ورچ جاندا۔ پتن اتے بتھیریاں رونقاں سن، رانجھا ہوندا تے ہیر تے ورچ جاندا۔ پتن اتے بتھیریاں رونقاں سن، رانجھا ہوندا تے ہیر تے ورچ جاندا۔ ہلیا ہویا ساں پاؤنیاں آپ لیہاں، کیویں وگی تقدیر تے ورچ جاندا۔ ہلیا ہویا ساں پاؤنیاں آپ لیہاں، کیویں وگی تقدیر تے، کیویں وگی لکیر تے ورچ جاندا۔ ہلیا ہویا ساں پاؤنیاں آپ لیہاں، کیویں وگی لکیر تے ورچ جاندا۔ جیہدے وچ سن نرے ای ٹوئے ٹبے، کیویں اوس سریر تے ورچ جاندا۔ جیہدے وچ سن نرے ای ٹوئے ٹبے، کیویں اوس سریر تے ورچ جاندا۔ چلو ورت کے ویکھیے ایہہ نسخہ، دکھ اکھ دے نیر تے ورچ جاندا۔ چلو ویکھیے ورت کے ایہہ نسخہ، دکھ اکھ دے نیر تے ورچ جاندا۔ اور نشہ ہو گئی چنگھ کے غزل جیویں، بال ماں دے شیر تے ورچ جاندا۔ نشہ ہو گئی چنگھ کے غزل جیویں، بال ماں دے شیر تے ورچ جاندا۔ بہتے کاہلے اتاولے بہلدے نہیں، بہتے کاہلے اتاولے بہلدے نہیں، صبر اتے فقیر تے ورچ جاندا۔ صبر اتے فقیر تے ورچ جاندا۔ جیہڑا آپ بنان دا کرے دعویٰ، انت لکھی تقدیر تے ورچ جاندا۔ جیہڑا آپ بنان دا کرے دعویٰ، انت لکھی تقدیر تے ورچ جاندا۔ ازلوں لکھی سی لیکھاں دے وچ جیہڑی قسمت، لیکھ تحریر تے ورچ جاندا۔ ازلوں لکھی سی لیکھاں دے وچ جیہڑی قسمت، لیکھ تحریر تے ورچ جاندا۔ دکھ ہووے پہاڑ توں لکھ وڈا، دکھ ہووے پہاڑ توں لکھ وڈا، بندہ ویر اخیر تے ورچ جاندا۔ دکھ ہووے پہاڑ توں لکھ وڈا، بندہ ویر اخیر تے ورچ جاندا۔ سچ مچ دا کوئی محبوب منگے، کوئی نری تصویر تے ورچ جاندا۔ ہوندا اوہدا وجود جے ٹوہن جوگا، تے میں وی کسے تدبیر تے ورچ جاندا۔ بہت شکریہ، بڑی مہربانی، سدا سلامت رہو، رب راکھا۔